پاکستان جناب حضرت علامہ قاضی احمد حسن چشتی گولڑوی آپ سے گزارش کروں گا کہ اپنے خوبصورت خطاب سے نوازیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک الصلاۃ والسلام۔ تھوڑی اگر پیچھے ہو جائے نا زیادہ بہتر، پھر بے شک لگ۔ بسط واجب الاحترام زینت محفل، وارثان محراب و منبر، علماء کرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دی بابرکت محفل پاک بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انتہائی محبت اور عقیدت دے نال منعقد کیتی گئی۔ جناب محترم المقام یادگار اسلاف حضرت علامہ مولانا صاحبزادہ محمد رمضان قمر سیالوی صاحب دامت برکاتہم العالیہ، آپ دی سرپرستی دے اندر انتہائی خوبصورت اہتمام کیتا گیا۔ اللہ تعالی حضرت قبلہ سیالوی صاحب نو لمبی عمر، صحت و سلامتی والی عطا فرمائے، اور اس مسجد دے بانی جناب حضرت علامہ مولانا محمد عبد القوی رحمت اللہ تعالی علیہ، اللہ کریم انہاں دے درجات بلند فرمائے۔ جناب محترم برادر طریقت حضرت قبلہ قاری مشتاق احمد صاحب چشتی، آپ نے مینوں کافی وقت پہلے آج دی اس بابرکت محفل واسطے حضرت قبلہ سیالوی صاحب دا پیغام پہنچایا، اور آج دی تاریخ طے ہوئی۔ اللہ تعالیٰ نے کرم فرمایا، مینوں وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی، اور تسی اور میں اس بابرکت محفل وچ شریک ہوئے۔ اللہ پاک اس محفل دی برکات نال ساڈی ساریاں دیاں جھولیاں بھرپور فرمائے۔ جناب محترم صاحبزادہ پیر سید فضل حسین شاہ صاحب اسٹیج دی زینت نے اور دیگر علماء تشریف فرما نے، میں اسماء تو واقف نہیں، اللہ کریم سب دے علم و عمل، مقام و مرتبے اندر برکتاں عطا فرمائے۔ میرے تو پہلے تلاوت کلام پاک اور ثنا خوانی تسی سماعت کر رہے سو، اور فیضان صاحب ماشاءاللہ انہاں تے مولا علی دا فیضان ہے، اللہ پاک اس فیضان نو انجے جاری و ساری فرمائے۔ تو جو مقدس کلمات حصول برکت واسطے میں تلاوت کرن دی سعادت حاصل کیتی، اور جو میں نو حکم ملیا حضرت قبلہ مولانا محمد رمضان قمر صاحب، آپ نے جو میں نو حکم فرمایا، انہوں مد نظر رکھ کے میں اللہ دے پاک کلام چو مقدس کلمات تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ بغیر کسی تمہید دے میں اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں
کہ اللہ تعالیٰ نے 1,24,000 کم و بیش انبیاء اور رسول دنیا چ مبعوث فرمائے. ہر نبی نو اللہ نے شان، عظمت، شوکت، رفت، بلندی عطا فرمائی. جتنے نبی، ہر نبی اپنی مثال آپ ہے. میرے تے تواڈے آقا امام الانبیاء تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم سب تو آخر بھی تشریف لے آئے. اللہ تعالیٰ نے میرے تے تواڈے آقا امام الانبیاء علیہ السلام دے بارے چ فرمایا ہر نبی شان والا ہے، ہر رسول شان والا ہے، لیکن ورفع بعضهم درجات. ختم نبوت دے تاجدار دے رب فرمایا میں رتبے دی حد بڑھائی کوئی. بعض لوگ اسان آکھدن کہ تسی نبی پاک علیہ السلام دی شان بیان کر کر کے حد تو ود دے ہو. میں کہا جناب اے تواڈا جملہ بالکل غلط ہے. حد تو تاں ودیا جائے جے حد ہوئے تھے. بھئی جنہ دے رتبے دی حد دی کوئی نہیں. دیکھو نا مسجد دی حد ہے سامنے دیوار تے جدو جمعہ دا وقت ہوئے مسجد جتنی بھی بھری جائے نمازی باہر نہیں نکل دے، مسجد دے اندر رہندن. اگر کوئی باہر نکل گیا وہ مسجد دی حد وچ نہیں ہے. ہر چیز دی حد ہے نا. مسجد دا حکم اے ہی اس دیوار تک. ہر چیز دی حد مقرر. ساڈا ملک لاہور واگے تے مک جاندا ہے. اسانو پتہ ہے ساڈی حد ایتھوں تک کہ اسی پراں پار کدی نہیں ٹپے. تے جے اسانو حد دا پتہ ہوئے اسی نہیں ود دے. اگر کوئی آکے تسی حد تو ود دے ہو تے پھر او دے واسطے گزارش ہے حد تسی دس دے ہو ود دے اسی نہیں. توجہ نال سننی میری گل. اور میں زیادہ تر کوشش کرنی میں قرآن پاک چو استدلال کراں. اللہ تعالیٰ نے جنہ نبیاں تے رسولان دی حد بیان فرمائی وہ قرآن پاک انہوں واضح کر رہے ہیں. تقریباً 26 انبیاء رسول دا ذکر ہے قرآن پاک. اللہ انہوں جڑیاں شانہ دیتیاں باز دنال انہوں دی عظمتان دا ذکر فرمایا اور قومان دا ذکر فرما کے رب انہوں دی حد دسی کہ موسیٰ علیہ السلام دی حد بنی اسرائیل تک کے، عیسیٰ علیہ السلام دی حد بنی اسرائیل تک کے، نوح علیہ السلام دی حد قوم نوح تک کے، لوط علیہ السلام دی حد قوم لوط تک کے، صالح علیہ السلام دی حد قوم سمود تک کے، ہود علیہ السلام دی حد قوم عاد تک کے، شعیب علیہ السلام دی حد قوم مدین تک کے. تے میرے نبی دی حد رب فرمایا جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ. نہ رب دی ربوبیت دی کوئی حد ہے نہ میرے مصطفیٰ دی نبوت دی کوئی حد. اور شانہ دی گل کریے، عظمتان دی گل کریے. رب نے انبیاء دے معجزات دا ذکر قرآن کریم میں فرمایا. توجہ میرے دل رکھنی ہے. اللہ تعالیٰ نے انبیاء دے معجزات ذکر فرمائے. جناب موسیٰ علیہ السلام دا ذکر وَإِذِ اسْتَسْقَى مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا. جناب موسیٰ دا معجزہ بیان ہویا کہ پتھر تے ڈنڈا مار دیں تے پتھر ہی چو 12 چشمے جاری ہو جانا. اوہی ڈنڈا دریا نو مار دیں ان اضرب بعصاک البحر فانفلق فکان کل فرق کالطود العظیم. دریا خشک ہو کے راہ چھڑدا ہے. اے موسیٰ علیہ السلام دی شان. ہاتھ بغل وچ پاندن جدو باہر کر دیں تے ہاتھ چمکدا ہے سورج دی روشنی بھی شرما جاندی. فرعون دے نجومی رسیاں دے سپ بنا کے بٹ چڑھا کے درباری سٹ دیں تے اور رسیاں سپ بن دیاں تے موسیٰ علیہ السلام اپنا سوٹا سٹ دیں. او اجدہا بندا ہے انہاں رسیاں دے بنے سپاں نو کھاندا ہے. موسیٰ وات ہاتھ رکھ دیں او پھر سوٹا بن جاندا. پھر اب قرآن وچ بیان کر رہے ہیں. اور پھر
جناب حضرت عیسیٰ علیہ السلام دی شان بیان ہوئی، انی اخلق لکم من الطین کہیئت الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ۔ جناب عیسیٰ اپنی قوم نو دس رہے ہیں کہ میں نو اللہ نے نشانیاں دیتیاں، معجزے دیتے، میں مٹی چو پرندہ بنا کے پھونک مار کے اڑا دیاں گا، اللہ دے اذن نالو دے جان پہ جائے گی، وَأُبْرِيُ الْأَقْمَحَا میرے کل انا لے آؤ میں آنکھ دیاں گا، وَالْأَبْرَسَا برسدہ مریض لے آؤ میں شفا دیاں گا، وَأُحْيِ الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ میرے کل مردہ لے آؤ میں زندہ کر دیاں گا اللہ دے اذن نال، وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ تسی جڑی شے لکا کے آؤ گے میں دساں گا لکایا کیے، وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ تسی جڑی شے چھپا کے آؤ گے میں دساں گا چھپایا کیے، جڑی شے کھا کے آؤ گے میں دساں گا کھادا کی۔ وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ کھا کے آؤ میں دساں گا کی کھادا ہے، وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ چھپا کے آؤ میں دساں گا چھپایا کیے۔ اے جناب عیسیٰ دی شان توجہ کرنی۔ اچھا پھر جناب سلیمان علیہ السلام دا مقام، رب تعالیٰ فرماندہ حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم۔ جناب سلیمان تخت تے بیٹھے، تخت فضا وچ اڑدا ہے، فضا وچ تخت اڑ رہا ہے، رستے تے ایک کیڑیاں دی وادی ہے، اجے تخت اس تو 3 میل دور ہے۔ توڑی سبحان اللہ ڈھیلی ہو جاندی، میں تو انہوں آکھیا میں تو انہوں سنانا ہی قرآن ہے، توجہ رکھو میرے وال، تخت 3 میل دور ہے، تے او جڑی کیڑیاں دی وادی ہے، اتھے جڑیاں کیڑیاں انہاں چو ایک کیڑی قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم، ایک چونٹی شور پاندی زمین تے، او آدھی نہیں کیڑی ہو اپنی کھوڑاں چ وڑ جاؤ، لا یحتمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون، سلیمان لاؤ لشکر سمیت آ رہے جے، اے نہ ہوئے انہاں ساڈا پتہ ہی نہ لگے، اسی بھی اتھے وستیاں سانو چتھاڑ کے نہ رکھ دین۔ کیڑی ایک گل واضح کیتی کہ لا علمی چینج ہو سکتا جان بوجھ کے نہیں۔ سلیمان بھی آ رہے ہیں تے انہاں دے اصحاب بھی آ رہے ہیں، تے کیڑی دسیا سلیمان دے اصحاب جان بوجھ کے نہیں، وہم لا یشعرون، لا علمی وچ ساڈا حق مری سکدا ہے، جان بوجھ کے سلیمان دے اصحاب ساڈا حق نہیں مار دے۔ ایدہ مطلب اے وے کہ کیڑی دسیا جے سلیمان دے اصحاب کیڑی دا حق نہیں مار دے، مصطفیٰ دے اصحاب مصطفیٰ دی شہزادی دا حق کیویں مار سکدے؟ گل سمجھ آئی؟ ذرا نال نال عقیدے دی بھی ترجمانی ہوئے نا، پتہ لگے وے سنیاں دا جلسہ ہے۔ اسی صحابہ دے بھی نوکر تے آل بیت دے بھی نوکر، نبی پاک دی آل دے بھی غلام تے نبی پاک دے اصحاب دے بھی غلام۔ ان کیڑی شور پایا ہے بھی مؤنث، مادی یہ نر نہیں، کیونکہ مؤنث دا صیغہ ہے نا جی، قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم، یہ مؤنث دا صیغہ ہے، وہ آکھدی کیڑی ہے کہ نبی نو پتہ ہی نہ لگے، یعنی اگر کسی نے یہ شبہ بھی پیدا کیتا ہے نا تے او مادی ہے نر نہیں۔ بزرگو میرے والد صاحب فرماندے آن ایدہ مطلب ہے کہ جدوں بھی گلہ کیتا ہے نا نبیاں دا، مادیاں کیتا ہے، جنیاں دا کام نہیں نبیاں دے گلے کرنا۔ یا نبی یا نبی، ہن کیڑی شور پاری زمین تے، سلیمان علیہ السلام دا تخت 3 میل دور ہے۔ یار تھوڑی جی توجہ کرو میرے وال، 3 میل تخت دور ہوئے تے کیڑی نو پتہ لگ جائے تخت آ رہے ہیں، کمال ہو گئی۔ قرآن بیان کر رہے ہیں اور جس صورت ہی بیان ہو رہا ہے صورت دا نا ہی کیڑی دے نا تے، سورہ نمل، اچھا کیڑی دے نا تے، اتھے غوث پاک دا نا چاولاں دی پلیٹ تے آجے لوگ آدھے جائز نہیں، رب قرآن دی صورت دے تے کیڑی دا نا لکھ دیتا۔
सूरत दा नाम ही कीड़ी दे नाम ते रख दिता। अच्छा हूं चिमटी शोर पा के ना सारियां नू लैके बिलां च वड़ रही, आप भी वड़ गई। ते रब दा कुरान पता की बयान करदा भी नबी बेखबर नहीं। जदों कीड़ी शोर पाया ना फतबस्सम दाहिकम मिन कौलिहा, कीड़ी दी आवाज सुन के सुलेमान तख्त ते बैठे मुस्कुरा पे। आखन लगे वेखो कीड़ी आदि के नबी नू पता ना लगे। जे नबी है ते ये गल नहीं हो सकती कि पता ना लगे, जे पता ना लगे तो बात नबी नहीं, क्योंकि नबी होंदा ही होए जेड़ा इल्हाम रब्बानी नाल गैब दी खबर दे ते गैब दी खबर रखे। हुण अल्लाह ने जेड़ा इल्म जनाबे सुलेमान अलैहिस्सलाम नू अता कीता सी, उस इल्म दे जरिए वो जान गए कि कीड़ी शोर पा रही। सुलेमान मुस्कुरा पे, जदों मुस्कुराए ना फरमाया तख्त थल्ले लाओ। तख्त थल्ले उतारिया, एक गुलाम नू आख्या इत्थे कीड़ी है, इस खोडे चों जरा बाहर कर। उस आख्या नबी नू पता नहीं, मैं दसा मैनू पता या नहीं। उस गुलाम झाती मारी, उस आख्या हुजूर ये बिल है कीड़ियां दी, इत्थे एक कीड़ी नहीं इत्थे कई कीड़ियां, शक्लां भी इक्को जिहियां, रंग भी इक्को जिहा, साइज भी इक्को जिहा। मैनूं ते समझ नहीं लग रही तुसीं केड़ी कीड़ी दी गल कर रहे हो। अल्लाह दे नबी फरमाया ओनू कढ जिहदी एक लत भी नहीं ते एक अख भी नहीं। यार मैं मेरा जुमला फॉलो करना जरा, जेड़ी कीड़ी नबी दा गिला करे सुलेमान दा, सुलेमान नू ये भी पता वो कानी भी है ते लंगड़ी भी है। इदा मतलब है जदों भी नबियां दा गिला कीता वो अधूरियां कीता, पूरियां ते नहीं ना कीता। हुण उस कीड़ी दा हुलिया सुलेमान जान दें जिस गिला कीता। अच्छा किबला जेड़ा जेड़ी अगर चिमटी गिला करे ओनू जान देन, ते अगर कोई तारीफ करे तो नवाज साहब भाई गिला करे तो जान देन, ते जे कोई तारीफ करे फिर बदरजा उला जान देन। बात मैनू ये दसो कि अगर ये सुलेमान अलैहिस्सलाम हैं जिन्हां कोल जुज़वी फजीलत है, वो कीड़ी दी आवाज सुन के उस भावें गिला कीता होवे उदा हुलिया भी जान देन, ते जिस मुस्तफा नू रब कुल्ली फजीलतां दित्तियां ओ दरूद पढ़न वाले दा हुलिया नहीं जान देन। मैं ना एक इश्क की गल सुनाना तुहानू। हम इश्क के बंदे हैं क्यों बात बढ़ाई है। साढ़े एक बहुत बड़ी इल्मी शख्सियत गुजरे फाते ईसाईयत, जिन्हें मुनाजरे करके कई ईसाई मुसलमान किए। साहिवाल दे अंदर 2021 उन्हां दा विसाल होया है। जनाबे हजरत किबला पीर सैयद मंजूर अहमद शाह रहमतुल्लाह अलैह 2018 विसाल होया आपका, यानी इतनी दूर दी गल भी नहीं, तकरीबन 7 साल हो गए। बहुत बड़ी इल्मी शख्सियत सन मंजूर अहमद शाह साहब। आपने किताब लिखी मदीनातुर रसूल, उदे अंदर उन्होंने एक वाकया नकल किया। वो फरमांदे कि मैं मदीना शरीफ सा, मदीना तैयबा दे अंदर एक हिंदुस्तान दे हाजी साहब आन ते ओ डब्बा लैके ना बिल्लियां नू दुध पिवांदे आ। एक बिल्ली उन्हां नाल मानूस हो गई, और रोजाना आए और रोजाना दुध पिलान। बिल्ली दा टाइम फिक्स आई, उस टाइम ते आ वैंदी है। हाजी साहब स्टोर तो दुध दा डब्बा लेना ते पेश कर देना, बिल्ली रोजाना पीना। भाई कई दिन गुजर गए। हाजी साहब दिल विच सोचिया भी ये जेड़ी बिल्ली है ना, इनू मैं हिंदुस्तान ले जाना नाल। ये 60 दी दहाई दी गल है, उस वक्त इतनी मुश्किलात नहीं सन। ते ओ जनाबे वाला सोचिया कि भाई इनू मैं नाल ले जाना। उदो बिल्ली दुध पी रही, जदों हाजी साहब ने सोचिया ना नाल ले जाना, बिल्ली झोली चो मारी छाल ते नस गई, दुध पीता ही कोई नहीं। हाजी साहब उस तो बाद कई दिन बिल्ली नू लभ्या, बिल्ली लभे कोई ना। आखिर आखन भाई यार कमाल हो गया, बिल्ली रोजाना मिलती आई, हुण पता नहीं किदे गायब हो गई। फिर आखिरी दिन आया ना जदों मदीना शरीफ आखिरी हाजरी रोजा रसूल ते पेश करनी, हाजी साहब दरबारे नबूवत ते आए, जालियां दे सामने खलो के सलाम पेश किया ते बिल्ली सामने जालियां दे नाल खलोती गई। सोचिया लै भाई बिल्ली नजर आ गई, इनू मैं लै जाना। मैं अलविदाई सलाम पेश करना, अखा बंद करके ना आका करीम दी बारगाह सलाम पेश किया। अख बंद की ना, यकदम जालियां दे पर्दे उठ गए, जालियां वाले लजपाल आका सामने आ।
کریم علیہ السلام نے فرمایا حاجی اسماعیل مبارک ہوئے، تیرا حج قبول ہو گیا، مکہ شریف دی حاضری تیری قبول ہو گئی۔ عرض کی تھی آقا بڑی مہربانی کہ تسا مور لا دیتی، فرمایا میرے در دی حاضری بھی قبول ہو گئی، سلام قبول، درود قبول، ہن تیری واپسی ہے جی آقا۔ فرمایا ویندیاں خیال کری میری بلی نہ لے کے جائیں، میری بلی نہ لے کے جائیں۔ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا تسی تے جان دے ہو میری کوئی نیت غلط نہیں ہے یا رسول اللہ، اے میں تواڈے شہر دی نشانی سمجھ کے سوچیا میں نہ لے کے جاواں گا، آقا اگر غلطی ہو گئی مینوں معاف کر دینا۔ سرکار فرمایا نہ میرے غلام، تیری نیت وچ شک نہیں ہے، تیری عقیدت محبت اپنی جگہ تے، لیکن تو جدوں دا سوچیا اے بلی میں نہ لے کے جاواں گا، اس دن تو لے کے آج تک اے بلی میرے روزے تے آ کے ایک کوئی گل کر دیئے کہ تیرے ٹکڑوں سے پلے یا رسول اللہ، تیرے ٹکڑوں سے پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، تیرے ٹکڑوں سے پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال، جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا۔ آقا مینوں حاجی اسماعیل تواڈے در تو دور کرنا چاہندا ہے، مہربانی کرنا یا رسول اللہ، میں تواڈے در تو دور نہیں ہونا چاہندی، کیونکہ تیرے قدموں میں جو ہے غیر کا منہ کیا دیکھے، تیرے قدموں میں جو ہے غیر کا منہ کیا دیکھے، کون نظروں پہ چڑھے دیکھ کے تلوار تیرا، کون نظروں پہ چڑھے دیکھ کے تلوار تیرا۔ بجنہ توڑا پیر ویکھیا ہے او دی اکھاں چ اور کوئی چہرہ بھی نہیں سما سکتا، نظروں پہ چڑھے دیکھ کے تلوار تیرا۔ میرے محبوب علیہ السلام نال محبت کرنا لے ہو، جے بلی سرکار دے در تو دور نہ ہونا چاہے، سرکار او دی سن دین تے باخبر ہون دین، اساں تے حضور دے نوکر۔ اگر کسی دے ذہن ہی چاہے جی ہو تے چلو بلی مدینے آئی، میں دور دی گل سنا دینا، سبحان اللہ کہہ دو۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم، اچھا چلو وصال تو بعد دی گل سنا دینا، یعنی مزار پر انواری تشریف لے جان تو کئی صدیاں بعد دی گل، اور لکھن والے بھی بہت بڑے دیوبندی عالم، جناب زکریا صاحب سہارنپوری، تبلیغی نصاب، آخری باب فضائل درود شریف تے او دے صفحے بھی آخری، سمجھ آگئی؟ میں گل جڑی کر رہا میں دا ذمہ دار، انہوں نے لکھیا بڑا خوبصورت واقعہ، ویسے انہوں نے واقعات بڑے اچھے اچھے لکھے ہو دے اندر۔ ایک واقعہ انہوں نے لکھیا کہ بھئی حضرت خواجہ حسن بصری کو ایک عورت آئی آکے آکھن لگی میری دھی فوت ہوگی، خواب وچ نہیں مل دی، میں نے کوئی طریقہ دسو، انہاں دسیا 2 نفل پڑھ، اس طرح سورتاں وچ پڑھنی یا نہیں، پھر درود شریف پڑھ، قبلہ رخ کر کے نہ ہین چار پائی پا کے تے حضور تے درود پڑھ دی رہے، نیندر آگئی تے اللہ نے چاہیا تے دھی خواب وچ مل سی۔ جس وقت وہ گئی بی بی گھر جا کے انہیں جو عمل دسیا کیتا، رات نو ستی تے بیٹی نو خواب وچ دیکھیا اگ دیاں زنجیراں وچ جکڑی ہوئی، سخت عذاب وچ مبتلا ہے، آنکھ کھلی، رات بڑی اوکھی گزاری، فجر تو بعد خواجہ صاحب کو حاضر ہو گئی کہ تواڈے کول عمل پوچھ بیٹھی، نہ ہی پوچھ دی تے چنگا ہی، میری بیٹی تے اگ دیاں زنجیراں وچ جکڑی ہوئی، ہن دسو میں کی کراں؟ فرماؤ دی طرفوں صدقہ کر، صدقہ کر بیٹی دی طرف۔ وہ بی بی ٹر گئی تو مولوی صاحب لکھ دیں خواجہ صاحب ستے تھے، آپ خواب جنت دی سیر کر رہے ہیں،
تے ایک تخت دے اتے ایک لڑکی بیٹھی، انہیں آکھا خواجہ صاحب، متوجہ انہیں سلام کی تادی میں نو پہچانے ہیں جے نہ کہ نہیں، آکھن لگی میں اوہی لڑکی ہاں جدی ماں تواڈے کولوں وظیفہ پوچھن گئی سی، جدی ماں تواڈے کولوں وظیفہ پوچھن گئی۔ خواجہ صاحب آکھیا اچھا تو ہوئی ہے تے تیری ماں تے مینوں آکھ دی بھئی میں جہنم دے عذاب ہی سڑدیاں ویکھیا، میں تینوں جنت دے تخت تے ویکھ رہا، اس آکھا جتھے اماں ویکھیا اس ٹھیک ویکھیا تے جتھے تسی ویکھیا ہے بھی ٹھیک ہے۔ خواجہ صاحب آکھیا میری سمجھ وچ نہیں آ رہی، وہ جہنم ویدی میں جنت ویکھ رہا، بٹ ٹھیک کیڑا دوواں چوں؟ اس آکھا جدوں ماں ویکھیا ادوں جہنم وچ ساں، تسی ویکھیا تے تبدیلی آئی، او کس طرح آئی؟ آکھن لگی جس قبرستان وچ میری قبر ہے، فجر دی نماز تو بعد جدوں میری ماں نے خواب دیکھیا، اسی دن فجر تو بعد ایک بندہ قبرستان چو گزریا جیڑا میرے محبوب کریم علیہ السلام تے درود و سلام پڑھدا جا رہا سی، اس کھلو کے آکھیا مولا اے درود جے تیری بارگاہ چ مقبول ہے، ایدہ ثواب اس قبرستان دے مردیاں نو عطا کر۔ امام غزالی لکھ دن 1 2 5 10 نہیں، اس قبرستان دا 70,000 مردہ جنہاں تے جہنم واجب ہو چکی سی، محبوب دے درود دی برکت نال اللہ سارے نو جہنم تو کر کے جنت داخل فرما دے، سارے نو جنت عطا فرما دے۔ ہن پتہ ہے لگا درود پڑھے کوئی 70,000 واسطے بخشش دا سبب بن جائے تے جے بندہ آپ پڑھے تھے۔ علامہ سائم چشتی نے آکھیا کہ آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا۔ ذرا ساریاں رل کے آکھنا ہے آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا۔ اور سائیوال والے ہو صرف اتنا آکھ دے نکل جائے گا ظلمتوں کا جنازہ۔ اے بزرگ بیٹھیں، انہاں دا بڑا وقت میرے والد صاحب نہ رانا صاحب دا گزریا، او بزرگ بیٹھیں کرسی تے، اے میرے والد صاحب پیچھے جمعہ پڑھ دے رہے، پھر کئی سال میرے پیچھے پڑھے، ہون بھی کدی کدی تشریف لے جاندے تے بزرگاں نو ویکھ کے بار بار میں تانوں نہ مخاطب نہیں کرنا چاہتا، میں بے ادبی سمجھدا کہ میرے والد صاحب دے دوست بیٹھے ہون تے تانوں میں بار بار آکھاں بھئی میرے نال پڑھو، بول دے کیوں نہیں، اس واسطے ذرا تسی شفقت میرے تے آپ ہی کرنی۔ ہر بندے آکھنا آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا، ظلمتوں کا جنازہ۔ آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا، ان کو چہرے سے گیسو ہٹانے تو دو، روشنی میں جہاں سارا ڈھل جائے گا۔ میرے آقا دے غلاموں، اور میں دوسری جڑی گل کرنا چاہ رہا سا، لکھن والے دیوبندی عالم زکریا صاحب سہارنپوری، باب فضائل درود شریف آخری صفحات، میرے تے تواڈے آقا ختم نبوت دے تاجدار ایک دن امیر مکہ دے خواب چائے، سرکار فرمایا اے امیر مکہ اٹھ، یا رسول اللہ کی حکم ہے۔ آقا کریم نے فرمایا اے فلاں قافلہ خراساں تو آیا، او قافلہ حج کرن لئی مکے آیا، ہن حج کرن تو بعد او مدینہ شریف دی تیاری پیا کردا ہے، اس قافلے والیاں نو مدینے آن دی اجازت ہے۔ ایک
ایک بندہ اس قافلے دے اندر جدا نائے عبد الرحمن جامی، بس اونوں ڈک ہر بندہ مدینے آئے لیکن جامی نو مدینے نہیں آن دینا۔ تسی توجہ کی تھی میں کیا کہ بھئی اگر کسی تے حکومت پابندی لا دے سعودیہ دی یہ مدینے نہیں جا سکتا، اسی آدھے یار پتہ نہیں تے جنہوں سرکار آپ حکم دے دیں اے بندہ مدینے نہ آئے، ساڑی سوچ ذہن کتھے جائے گا؟ تے پھر امیر مکہ سوچیا ہونا بھی بڑا بڑا کو مجرم ہے بھائی، حضور علیہ السلام نے منع کر دیتا بھئی مدینے نہ آئے، اینو ڈکو۔ امیر مکہ اٹھے، مجرم سمجھیا، سمجھ کے تلاش شروع کر دیتی۔ خراسان تو کیڑا کیڑا قافلہ ہے پتہ کرو، پتہ کیتا اے جی فلاں قافلہ ہے، ہاں بھئی تواڈے وچ کوئی عبد الرحمن جامی بھی آیا؟ جی بالکل، کوئی عام بندہ تے نہیں، بہت بڑی علمی ہستی ہے، بہت بڑی علمی شخصیت ہے، بڑے بڑے علماء دا استاذ ہے، کوئی عام بندہ نہیں۔ کتے او جی اندر بیٹھے، مینوں ملاؤ۔ امیر مکہ اندر آئے، عبد الرحمن جامی تسی ہو؟ جی میں باں پھاڑ لئی، مدینے چلے ہو؟ جی تسی نہیں جا سکتے۔ انہوں نے کہا کیوں؟ تو کون ہے روکن والا؟ میں کہا میں کوئی نہیں روکن والا، مدینے دے تاجدار خواب ہی تواڈے بارے چ حکم دیتا جامی مدینے نہ آئے۔ جدو امیر مکہ دسیا نا کہ حضور فرماندے جامی مدینے نہ آئے، نال نے آکھیا واہ یہ تے بڑے بڑے عاشق سن، سائیاں ڈک دیتا جی۔ تے جامی صاحب آکھیا امیر مکہ نے ایک باری بات دسی، حضور میرا نام لیا ہے؟ حضور فرمایا جامی فرمایا نے؟ آکھے ہاں ہاں عبد الرحمن جامی تو ہی نہیں، خراسان تو نہیں ہے، تیرا نام لیا۔ جامی صاحب تڑپ کے کھلو کے آدن میں تیادہ سا سگت را کاش جامی نام بودے کہ آیت بر زبانت گاہے گاہے کاش مدینے دی گلی دے کتے دا نا جامی ہوندہ۔ آقا تسی کتے نو جامی کہہ کے بلاندے، کدی کدی تواڈی زبان تے کسی بہانے میرا نا آ جاندہ، سونے آج نا ہی میرا لے۔ آج تے حضور علیہ السلام نے ڈائریکٹ میرا نام لیا۔ وہ ساڑھے بابا جی فرماندے سن نا گل وچ ہو رہے، وہ وچلی گل کسی نہیں سی پتا کہ سرکار آن کیوں نہیں سن دیں دے، پابندی لگ گئی نہیں جانا، ٹھیک ہے جی میں نہیں جاندا۔ جامی صاحب روک گئے، پھر اس تو بعد کچھ وقت گزریا، پھر تیاری کی۔ جامی صاحب نے جدو دوجی باری تیاری کی تھی سوچا یار بھیس بدل لئیے، بھیس بدل لئیے تے تاکہ کوئی پہچان بھی نہ سکے، انہاں کسی اور علاقے دا لباس پا لیا، پا کے نا ایک اٹھ دے کجاوے دے تھلے لک گئے، اٹھ دے کجاوے تھلے لکے نا تے ادھر امیر مکہ ستے پہ قافلہ ٹرن لگا۔ سرکار پھر امیر مکہ نو خواب وچ فرماؤ جلدی اٹھ پھر آ رہے، جلدی کر پھر آندا پہ۔ آقا انہوں میں روکیا تے ایسی فرما جلدی کر ہون اس فلاں علاقے دا لباس پا لے۔ فلاں اٹھ دے کجاوے تھلے لک گئی، جلدی جا بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ سرکار فرمایا فلاں علاقے دا لباس، فلاں اٹھ دے کجاوے تھلے لک گئی۔ امیر مکہ اٹھے آکے جویں سرکار نے نشاندہی فرمائی سی اتھو آکے جامی صاحب نو کڈیا تے نپ کے آکھیا جامی تو مردہ نہیں ہے۔ آکھن لگے اے میریاں خبراں پکیاں تو کیویں رکھ دیں؟ آکھن لگے سرکار میں نو تیری خبر دیتی، تیرا لباس دسیا، تیرے جان دا انداز دسیا، میں جتھے بھی ٹر جاواں، میں جتھے بھی ٹر جاواں سرکار نظر رکھ دے، رہندے نے مدینے وچ کل جگ دی خبر رکھ دے۔
میرے آقا کریم خبر دیتی جاؤ جامی دا لباس فلاں فلاں اٹھ دے کجاوے تھلے لکیا امیر مکہ نے آ کے کڑیا ہاتھ کڑیاں لا دیتیاں حکم دیتا اینو قید کرو بڑا بڑا کوئی مجرم ہے جنوں سرکار مدینے آن تو روکیا قید کر دیتا ہاتھ کڑیاں لگ گئیاں جدو آج رات امیر مکہ ستے سرکار پھر خوابی تشریف لے آئے تیسری مرتبہ تشریف لے آئے پہلے 2 مرتبہ آئے چہرے تے جمال آج چہرے تے جلال فرمایا اوے امیر مکہ جلدی اٹھ آقا ہونتے میں قید کر دیتا ہے فرمایا اوے جلدی کر میرے عاشق دیاں ہاتھ کڑیاں کھو تینوں پتہ ہی نہیں او کوئی مجرم نہیں عرض کیتی آقا جے مجرم نہیں تے مدینے کیوں نہیں آن دیں دے سرکار فرمایا اصل حقیقت کچھ ہو رہے جدی وجہ تو میں ڈکیا او کوئی مجرم نہیں ہے او تے میرا اتنا بڑا عاشق ہے ہوا چلے تے ہوا نال گلاں کردہ او آکدہ نسیمہ جانب بتہا گزر کن زِ احوالم محمد را خبر کن یعنی ہوا نوی آکدہ اے چلن والی ہوا جے تیرا گزر نبی دے شہر چو ہوئے میرا احوال بھی سرکار نو عرض کری او تے اتنا بڑا عاشق ہے او تے میں نو پکار پکار کے عرض کر دے تنم فرسودہ جاں پارا سے ہجراں یا رسول اللہ میں پتہ نہیں کتنے پہنچ گیا اور کئی بندے میرے نال نے میں نے پتہ کافی سارے لوگ اجے بہت پیچھے میں انہوں نے اس قافلے دے وچ شامل کرنا چاہ رہا یا رسول اللہ سارے ذرا رل کے آکھنا نا پھر ذوق آئے گا ایک ان سمجھ لو کٹھے سوار ہو کے نا اس عشق دی کشتی وچ تے سیدھا سرکار دے روزے تے پہنچنا ہے تنم فرسودہ جاں پارا سے ہجراں یا رسول اللہ تنم فرسودہ جاں پارا سے ہجراں یا رسول اللہ دلم پای مرد آوارا دلم پای مرد آوارا سے اسیا یا رسول اللہ چسوے من گزر آری من مسکین زناداری عرض کر دیں یا رسول اللہ جے میں نہیں آ سکتا تسی میں غریب دی گلی وچ آ جاؤ پیر دا نقش بنا کے ٹر جاؤ میں نو بعد اچ پتہ لگے چسوے من گزر آری من مسکین زناداری فدائے نقش نالینت فدائے نقش نالینت کنم جایا رسول اللہ توجہ میں دا ترجمہ کرا عرض کیتی آقا میری گلی چاہ جاؤ تے پیر دا توڑے دا نقش بن جائے میں نے اور کچھ نہیں چاہیے تے تسی ٹور جاؤ تے جتھے توڑے پیر دا نقش لگا ہوئے نا جامی اتھے سر رکھے فدائے نقش نالینت کنم جا یا رسول اللہ میں اودوں تک سر نہ چاہاں جب تک اسرائیل میری روح قبض نہ کر پھر جامی توڑے پیر دے نقشے تے جان قربان کر سی اتنا بڑا عاشق حضور روکیا کیوں سرکار روکیا کیوں وہ آدھا سونیا جے میں نہیں آ سکتا تسی تشریف لے آؤ خواجہ غلام فرید کوٹ مٹھن دا شہنشاہ آپ فرمان دینے ایک واری لنگیا اگر میں فارسی پڑھی آپ نے ذوق واسطے اور میں تو انہوں سمجھان واسطے پڑھ رہا ایک واری لنگیا ساڑی تو جاتے دا
لائیاں کرے ساں سکا لہات دلے گھٹ کر پھول پان مصری لاچیاں منگے ساں اترے گلابے مل مل دھوے ساں میں دل ویساں سیرے پویساں کول پٹھیساں دولا بنا آقا ایک واری میں غریب دے گھر تشریف لے آؤ زلیخا یوسف تے فدا ہوئیاں دن وچ دو جوڑے پیش کر دی سی ایک سویرے دوجا شامی یوسف سویر آلا جوڑا شامی لاندے آ خیرات کر دینا شامی نواں جوڑا پھر صبح اتارنا پھر او خیرات کرنا وقت نواں جوڑا دن وچ دو جوڑے حضرت خواجہ غلام فرید عرض کی تھی آقا یوسف تے فدا ہون والی زلیخا دو جوڑے پیش کر دی سی جدو میرے کل تشریف لے آؤ گے میں دو نہیں بلکہ 100 جوڑے پیش کرا عرض کیتی ڈیں وچ پویساں سہ میں جوڑے ہاتھ نہ رکھ ساں رس پیسو توڑے راتی دھمے ساں دے دے مروڑے کھیر پلے ساں نندروں اٹھا اسی طرح جامی صاحب عقیدت دا اظہار کر دے آقا کریم نے فرمایا اوے او کوئی مجرم نہیں ہے اس کوئی جرم نہیں کیتا او میرے نال عشق کر دے آقا جے عاشق ہے تے مدینے کیوں نہیں آن دین دے سرکار فرمایا اُدے سینے چ میرا جتنا پیار ہے جتنا عشق او دے سینے دے اندر موجود ہے میں اس تو ڈکے ہے اگر اس عشق دے نال او میرے روزے تے آکے میں نو سلام کرے گا اُدے عشق دی قدر کر دیا ہویا میں نو مزار چو نکل کے او دے سلام دا جواب دینا پوے گا آقا کریم فرمایا میں اُدے عشق دی قدر کر دیا یا میں نو مزار چو باہر آنا پڑے گا اس واسطے ڈکیا کہ انہوں مدینے نہیں آن دینا ہون انہوں ریا کر عرض کیتی آقا جے چھوڑ دیتا تو پھر مدینے آسی اگلا حکم دسو حضور علیہ السلام فرمایا ہون آن دیو پر ادھا عشق ٹھڈا کر کے ٹورنا ہے اس عشق نال نہیں آن دینا آقا کیوں ٹھڈا کریے حضور علیہ السلام میں جڑا حوالہ دیتا ہے نا وہ دا میں ذمہ دار ہے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اس ایک نعت لکھی نعتہ اس بڑیاں لکھیاں کلام اس بڑے لکھے ایک کلام اس لکھے آتے لکھ کے اپنے اندر تک رکھی اس کسی نے حالی توڑی سنایا نہیں اس نیت کیتی ہے وہی ہے جڑا کلام ہے نا میں روزہ رسول تے جا کے پڑھ سکتے تے او میں تو انہوں دس دینا کلام او دے اشار ای دے اپڑن تو پہلے میرے روزے دی دیواراں تے لکھا دیو اے اپڑ سینا عشق دے نال تے جدو لکھیا کلام دیکھ سی تے ادھا عشق اپنے آپ ٹھڈا ہو ویسی میں تے سمجھے عاشق میں ہی آئے تے کوئی میرے تو وڈا عاشق ہے جڑا پہلے لکھا گیا او جناب اشار دس دیتے گئے سرکار درود پڑھیے آدھن نہیں پتا جیڑے شعر لکھے ان حضور نو وہ پتا ہے کیوں جی حضرت شاہ ولی اللہ محدث دہلوی اے او خاندان ہے کہ اکھاں بند کر کے ہر مسلک تمام مسلک دے علماء انہوں قدر دی نگاہ نال وے دے او لکھ دن میرے والد صاحب شاہ عبد الرحیم محدث دہلوی رحمت اللہ علیہ ہندوستان دی پتلی گلی چو گزر رہے ہیں تے شیخ سادی دے اشعار پڑھ رہے ہیں فیضان صاحب شیخ سادی دے اشعار پڑھ رہے ہیں تے سادی صاحب نو فوت ہویا صدیاں بیت گئی ہیں تے شاہ صاحب انہاں دے اشعار پڑھ دے جا رہے ہیں اچھا او ربائی پڑھ رہے ہیں تے ادا چوتھا مصرع آخری لین بھول گئے
اکلے آن کول بندہ کوئی نہیں، رات دا وقت آئی پھر جڑے علماء اہل عقیدت ہوندے نے اہل عشق ہوندے نے انہاں دا ذوق ٹوٹے نہ وقت سجے کھبے ویدن یار میرا کوئی ذوق بحال کرے تے جدو ابا جی ولی اللہ محدث دہلوی فرماندے ہیں ابا جی چوتھی لین بھلے نا انہاں سجے کھبے ویکھیا کاش کو بندہ لب جا رات دی تاریکی سناٹا کلن گلی بندہ کوئی نہ لبیا اچانک ایک چٹی داڑھی والا بابا آیا اس آکھیا کہ شاہ عبد الرحیم سلام کیتا مخاطب کر کے بابے انہاں سلام دا جواب دیتا انہاں جڑا آخری مصرائی نہ آخری لین او پڑی تے شاہ صاحب دا ذوق بحال ہویا انہاں کہا بڑی مہربانی جناب پان والی ڈبی کڈی آکھن لگے آپ نے میرا ذوق بحال کیا یہ ذرا پان کھاتے جائیے انہاں کہا نہیں ہم کھانے کی کیفیت میں نہیں ہیں جس وقت تو بابا ٹریا میں ایک پیر شاہ عبد الرحیم کو دوجا پیر گلی دی اگلی نو کرتے تے شاہ صاحب دیکھ کے سمجھ گئے کہ اے بابا گھروں اٹھ کے نہیں آیا کسی مزار چوٹ کے آیا جڑا میرا مسئلہ حل کر گیا آکھن لگے ارے بابا پان نہیں کھاتے نہ کھاؤ یہ تو بتاؤ آپ ہو کون بابے پلٹ کے آگیا اور جس شادی دا شعر پڑھ رہا سے کہ بھول گیا سے ہمیں سادی فقیر اس اور میں ہی تے شیخ سادی یہ شیخ سادی دا شعر حضرت شاہ عبد الرحیم بھول جان شاہ عبد الرحیم شیخ سادی دا شعر بھول جان سادی نو پتہ لگ جاندہ قبر چوٹ کے آ جاندے تے اساں درود بھول کے تے نہیں پڑھ دے کیوں جی اسی درود شریف تے نبی پاک علیہ السلام نو سنان دی نیت کر کے پڑھ دے ساڑی تے پوری توجہ اور یکسوئی نال اسی پڑھ دے تے پھر سادی صاحب نو خبر تے یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا اور پھر اگو انہاں دے بیٹے شاہ عبدالعزیز محدث دہلوی انہاں کو ایک بندہ آیا اسا کیا کیا شاہ جی آج کل دہلی دا نظام جڑا نا وہ بڑا سست ہے توجہ میرے وال کرو بھئی آج کل دہلی دا نظام بڑا سست ہے تے شاہ صاحب فرمان لگے نظام اس تو سست ہے کہ دہلی دا جڑا کتب ہے نا جی دی رب ڈیوٹی لائی او ذرا صوفی ٹیپ ہے تے بڑا نرم دل ہے تے او نا دی ذرا معاملات وال توجہ کم ہے تواڈی توجہ میرے وال ہے اللہ تو انہوں خوش رکھے تقریر میں نیڑے لائی بیٹھا تے ہون پوری توجہ رکھنی ذرا شاہ عبدالعزیز صاحب کو لوگ پوچھ دا ہے کہ بھئی او کتب میں نو مل سی کتھے یہ ملاقات کرنی ہے تے کتھے مل سکتے شاہ صاحب فرمان لگے میں تے نہیں دسنا انہاں کہا کیوں نہیں دسنا انہاں کہا تو جا کے انہاں دسیں گا میں نو شاہ عبدالعزیز تو آڈا دسے وہ میرے نال ناراض ہوں گے کہ تو میرا پردہ کیوں چاہیا کیونکہ وہ تے چھپے لوگ ہیں اس آکے جی میں وعدہ کردہ میں توڑا نہ لیسا میں صرف مل کے نہ چیک کرنا بھی کتنے کے نرم ہے بس اور گل کوئی نہیں انہاں کہ اس وعدے تے میں تنو داس رہا اس آکے جی وعدہ رہا توڑا ذکر نہیں کرنا آپ نے فرمایا شاہی مسجد دے باہر جا اتھے جڑا بابا خربوزے ویچ دا اسی او وقت دا کتب وہ بندہ ٹور گیا جناب حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی فرمان دیں وہ بندہ ٹور گیا جا کے انہیں جناب والا اتھو چیک کیتا تو بابا خربوزے بیچ رہے ہیں ان صرف چیک کرنا ہے کہ بابا کتنا ایک نرم ہے آکھن لگے بابا جی اے خربوزہ دیو کتنے دا اتنے دا اے پیسے نہ پو خربوزہ دیو لیکن میں لینا تھا ہے کہ مٹھا ہویا بابے ہونا کہ ٹھیک ہے انہوں ٹوکرہ تھلے رکھا خربوزہ کٹ کے دیتا ہائی مٹھا چیک کرن واسطے بھی کننا ایک نرم ہے بابا وہ کھا کے آدھا ہے تے پھکا ہے بابے ہونا کہ دوجہ دے دینے دوجہ کٹیا کہ لو انہیں وہ چکے ہو سکے بھی پھکا ہے انہاں کہ اور لے لے حتیٰ کہ پورا ٹوکرہ ویلا ہو بامے مٹھے ہی آئی تو انہیں آکھے جی تے سارے پھکے فرمایا کوئی گال نہیں اے اپنے پیسے واپس نہ ساڑھے کل تے اے ہی مال سی ٹوکرہ چایا فقیر ٹور گیا انہوں پتہ لگ گیا بھی واقعی کتب صاحب بڑے نرم ہیں کچھ وقت گزریا نا جی تے نظام ہو گیا ٹیٹ ہر شاید دانے تے آگئی ہونو بھجدہ آیا شاہ جی آج کل نظام بڑا سخت جا رہے ہیں انہاں کا پتر ان کتب بڑا ڈاڈا آگئی انہیں آکھا جی انہوں ملنا ہوئے تے کتھے
ہن شاہ صاحب نہیں آکھیا میرا 10 تے بھاویں نہ 10 ہن پچھلا حساب بھی چکانا آئی انہاں آکھیا اوتھے ہی جا جیڑا بابا لوگاں نو مشک موڈے نال لا کے پانی پیواندا ہوے نا او وقت دا کتب اوہی بندہ جناب ٹر گیا اوتھے تے اوتھے نواں کتب پانی پلا رہا لوگاں نو چیک کرن واسطے بھی کیڈا ایک سخت ہے جا کے آکھیا بابا پانی میں نے بھی پلا بابے پانی دا پیالہ دیتا شفاف سونا پانی لیکن صرف چیک کرن واسطے بھی بابا سخت ہے یا نہیں آکھن لگا بابا جی ادھے بھی تیل ہے بابے آکھا اورا کر دے نپ کے نہ پیالہ رکھ کے ایتھے کند تھلے کر رکھ کے بزرگاں دے کے آکھیا اور تو ساریاں نو خربوزے آلہ سمجھے آئے یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عمل کیا ہے گل دی سمجھ آئی ہے بھائی جنہ دے رتبے دی حد ہی کوئی نہیں جنہ دے مرتبے دی حد ہی کوئی نہیں ایتھے تے اللہ تعالیٰ نے نبیان دے علم بیان فرما دیتے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا آدم دا علم بیان ہو گیا اللہ نے اسماء دا علم عطا فرمایا وَعَلَّمْنَاهُ صَنْعَةَ لَبُوسٍ لَكُمْ داؤد علیہ السلام دا علم زرا بنان دا علم جناب سلیمان دا علم علمنا منطق الطیر پرندیاں دی بولی دا علم جناب حضرت خضر دا علم علمناہ من لدنا علما پردے دا علم عطا فرمایا ہن ہر نبی دے علم دی حد بندی موجود ہے واری آئی تاج دار ختم نبوت دی اللہ نے فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا اتھے علم دی حد نہیں ہے اتھے رتبے دی حد نہیں ہے جو شان شوکت عظمت اللہ نے میرے آقا نو عطا فرمائی یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے ذرا پڑھو سرکار دے نعت خان بن کے آکھو سرور انبیاء تیری رحمت کل جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے روح کونو مکہ پہ نکھارا گیا روح انسانیت کو قرارا گیا مرحبا مرحبا ہے کسی نے کہا آمد مصطفیٰ بلکہ میں ایک روایت عرض کردہ جدو میرے آقا دے میلاد دیاں گھڑیاں آئیاں میرے نبی دی امی جان فرما دیاں کیونکہ کل علم دی آ رہی نال تھوڑا جا میں میلاد بھی پڑھ دیا سرکار دی والدہ ماجدہ جناب حضرت آمینہ سلام اللہ علیہا آپ فرما دیاں سرکار میرے پیٹ وچ سن میں جس پتھر تے پیر رکھ دی سا پتھر میرے پیر تھلے نرم ہو جاندہ سی پتھر نو علم ہو جاندہ سی اس پیٹ وچ کون آپ فرماندیاں میں جس جانور کو لوگ گزرا جانور میرے ول کنڈ نہیں کردہ میں کھوتے پانی لہن جاواں باقی بیبیاں ڈول بھر کے کھچ دیاں میرے نبی دی امی فرماندی ہے جدو میری واری آندی ہے میں نو ڈول نہیں سٹنا پہندا میں پانی دے وچ ویکھ دی سا میں نو ویکھ کے پانی آپے ہی اتے آ جاندہ سا
سرکار اجے آئے نہیں، جدو سرکار تشریف لے آئے اس وقت کی معاملہ فرماندیاں چھوٹے چھوٹے پرندے میرے حجرے دا چکر لا رہے، اپنی خوبصورت چہچہاندی بولی اندر مینوں مبارک بادیاں پیش کر رہے، اے زبان حال تو آخر سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں۔ رل کے نہ پڑھیے حضور دا میلاد، سارے رل کے پڑھو، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، صلی اللہ پکارو، سرکار آ گئے ہیں، آسی گناہ گارو، سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں۔ آپ فرماندیاں میں 4 بیبیاں ویکھیاں میرے گھر وچ داخل ہوئیاں، کھجور دی طرح لمبے قد، ایک آنکھیں میں حوا، دوسری آنکھیں میں مریم، تیسری آنکھیں میں سارا، چوتھی آنکھیں میں آسیہ۔ آپ نے فرمایا میں پوچھیا کیویں آئی ہو، او بیبیاں کہن لگیاں رب نے حکم دیتا ہے میرا محبوب آ رہا ہے، چلو آمینہ کے گھر میں مولود کی گھڑی ہے، چلو آمینہ کے گھر میں مولود کی گھڑی ہے، اے خلد کی بہاروں سرکار آ گئے ہیں، سرکار۔ میں تو نا ایک میں ہن تقریر تے پہنچنا کاکا تھل کاکا چو اتھے حکیم صاحب پیر سیال لجپال غریب نواز نے مریداں وچوں میں نام انہاں دا بھول گیا، میں انہاں دی زیارت کی تھی، ملاقات بھی کی تھی، اور حضور شیخ الاسلام خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ علیہ آپ دے خاص مریدین وچوں آن، میں نے انہاں نے ایک گل سنائی حضور شیخ الاسلام دی، وہ حکیم صاحب میں نے دسیا کہ بھئی ایک دن نا اسی بنگلے شریف تے بیٹھے حضور شیخ الاسلام دی بارگاہ، اساں پوچھیا پیر جی کدی توانوں بھی خواب وچ رسول کریم علیہ السلام زیارت کروائی؟ تو پیر صاحب فرمایا تسی کی گلنا شروع کر دیتے ان کو ہور گل کر، اساں محنت ترلا کیتا حکلے آس کوئی نال ایک کسی بزرگ دا اور بھی نہ حوالہ دیتا بھی وہ بھی نال آن، اساں محنت کی تھی، اساں جدو محنت کی تھی نا تے آپ فرمایا پھر وعدہ کرو میری زندگی چ کسی نہ دسے سو، راز نو راز رکھنا ہے، جدو دنیا تو پردہ کر جا پھر دسنا۔ حکیم صاحب پھر میں نے گل سنائی بھی پیر صاحب دسیا کہ میں ایک رات ستا نا، آقا کریم علیہ السلام میرے خواب ہی تشریف لے آئے، تے خواب ہی آ کے زیارت کروائی نا، تے میں عرض کی تھی سونے مہربانی فرمائی جے تے میں تھوڑا میلاد منانا چاہنا، تے جے میں سیال شریف میلاد شریف دا اہتمام کراں تے تشریف لے آسو؟ میں عرض کی تھی آپ تشریف لے آؤ گے؟ حضور علیہ السلام فرمایا قمر الدین ایک کیویں ہو سکتا ہے کہ تو میلاد دی محفل رکھے تے اسی نہ آئیے، تو اہتمام کر اسی آواں گے۔ تے حضور شیخ الاسلام فرماندے میں عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے دسو لنگر وچ کے پکاواں، لنگر وچ کی پکاواں؟ اگلا جواب سننا بھائی سائی والا لے نبی پاک علیہ السلام نے فرمایا قمر الدین تو اہتمام کر، میں آ ویسا جے لنگر دا مشورہ کرنا ہی نا او علی آ رہی علی نو پوچھ لے جڑی شے علی نو چنگی لگدی ہوئی نبی نو چنگی لگدی۔ حضور شیخ الاسلام فرماندے سرکار اشارہ کیتا نا او علی آ رہے تے میں پلٹ کے دیکھیا مولا علی تشریف لے آ رہے تے میں اجے بولے ہی نہیں تے مولا علی فرماندے قمر الدین مینوں پلاؤ بڑا پسند ہے۔ علی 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 میں اس واسطے تو انہوں سنایا اسی سارے سیال شریف دے نوکر، اے سارا فیضان ہے سلطنت آستانہ علیہ سیال شریف دی پورا ڈویژن سرگودا، پہچان پیر سیال لجپال غریب نواز، اور پوری دنیا دے اندر جنہ دا فیضان، میں یورپ جا کے بے کے آپ دا فیضان،
کہ سیال شریف دے ایک مرید میں ملے ہونا اتھے بیٹ فورڈ دے اندر انہوں جناب لال کنی علی ٹوپی پائی. میں ملاقات کی تھی, میں کہا تسی سیال شریف دے مرید ہو؟ انہوں نے کہا جی تسی لائسنس نہیں دیکھیا. اساں دیارے غیر اچ بھی آ کے اپنا حلیہ نہیں بدلے, اساں اپنی پہچان قائم رکھ. یہ خوش بخت لوگ ہیں, خوش نصیب لوگ ہیں. توجہ رکھنی. کتھے پہنچی سی گل؟ سرکار آ گئے ہیں, سرکار آ, جو مانگنا ہے مانگو, جو لینا ہے وہ لے لو, اے خلد کی بہارو سرکار آ گئے ہیں. حضور نبی کریم علیہ السلام دی والدہ فرماندی ہیں جدو سرکار میری جھولی چاہے نا تے میں بیٹھی مکے وچ تے میری نظر شام دے محلات ویکھ رہی. جے ماں دی جھولی چ نبی آن تے ماں شام تک ویکھے تے بات سوچ اس محبوب دی نگاہ کتھوں تک ویکھ دی ہو. حضور علیہ السلام مصلی تے کھڑے, بخاری دی حدیث, نماز پڑھا رہے ہیں. نماز پڑھان دیا سرکار ایک پیر اگے کیتا, چہرہ انور آسمان وال کیتا, دوویں ہاتھ بلند کیتے, جماعت ہو رہی, پھر ہاتھ واپس کیتے, پیر پیچھے کیتا, ہاتھ بن لے, نماز جاری. جدو نماز مکمل ہوئی صحابہ کرام نے عرض کیتی سونیا نماز دا حکم تبدیل تے نہیں ہو گیا؟ صدقے صحابہ دے عقیدے تو اے نہیں آکھیا بھئی تسی نماز دے دورانے کی کیتا, فتوہ نہیں معاذ اللہ جاری کیتا. انہوں نے پتا صاحب شریعت اگے کھلوتے ہیں, شریعت انجی ہو جاندی جی میں حضور چاند ہے. جدے اشارے نال قبلے بدل جان. عرض کی تھی آقا نماز دا حکم تے نہیں تبدیل ہو گیا؟ حضور علیہ السلام فرمایا نہیں. آقا اسا تانوں ویکھیا تسی پیر اگے کیتا, اوتے ویکھیا ہاتھ بلند کیتے. حضور علیہ السلام نے فرمایا میں کھلوتا مصلی تے سا, میری نظر جنت وچ لگے انگور دے گچھے تے پے گئے. پھر میں انہوں توڑن لگا سا بھئی توانوں چکھاواں جنت دا پھل. میں پھر اتھے چھوڑ دیتا بھی تساں جنت دی جا کے کھا ہی لینا, یومنون بالغیب دی لذت تے برقرار رہے. میں واپس آ گیا. یعنی سرکار کھلوتے مصلی تے ان تے نظر جنت ہی چپڑ جائے. تے مدینے تو جنت دور ہے, سائیوال دور نہیں. گل ذہن وچ رکھنا. اچھا میں تو انہوں روایت سنا دیتی, ایک عقیدے دی گالے دے وچوں کر دیاں. میں ویکھدا بلا سائیوال والا دی ذہانت دا چلو ٹیسٹ ہو جائے. بھئی نبی پاک پیچھے امتی کھڑے, صحابہ تے ہیں تے امتی نہ, انہاں امتیاں دے خیال وچ جنت پہنچے. امتیاں دے خیال وچ انگور دا گچھا تروڑن لگے, نہیں تروڑیا, اسے خیال وچ واپس آ گئے تے نماز ہوندی رہی. میں نے دسو جے نبی دے خیال وچ امتی آ جائے نبی دی نہیں ٹوٹ دی, جے امتی دے خیال وچ نبی آ جائے غلام دی کیویں ٹوٹ سکدی؟ کیا کرم کیا تیری یاد نے, مجھے آ ستایا نماز میں, میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے تھے نماز. مجھے کیا خبر تھی رکوع کی, مجھے کیا خبر تھی سجود کی, تیرے نقش پا کی تلاش تھی میں جھکا رہا تھا نماز. محمد محمد پکیندے گزر گئی. سلیم صاحب احد نال احمد ملیندے گزر گئی. حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیندے گزر گئی. نبی پاک علیہ السلام نے فرمایا مجرم نہیں ہے. تسی پتہ نہیں کتے پہنچے, میں نو گال یاد ہے, میں چھوڑی کتھوں. نبی پاک علیہ السلام نے فرمایا جامی مجرم نہیں ہے, میرے نال عشق کردا ہے. جیڑا عشق دے سینے وچوں دی قدر کردے ہویا مینوں مزار چوں باہر آنا پے گا. میں چاہنا عشق ٹھڈا کرو, وہ اشعار سامنے لکھا دیو. پھر جامی صاحب نو اجازت, ادھروں پروانہ جاری ہو گیا, بندہ بھیج دیتا. پہلے جامی صاحب نو آزاد کیتا, اعلیٰ لباس پیش کیتا, اعلیٰ سواری پیش کیتی, دسترخوان بچ گئے. جناب تشریف فرماؤ وہ, کیونکہ پہلے حقیقت دا پتہ نہیں سی, ہن پتہ لگا اے منظور نظر بارگاہ نبوت. لہذا جدو دسترخوان بچھے جامی صاحب بیٹھے, کوئی شاید کھاندے پیندے نہیں. آکھیا گا کھاؤ پیو نہ, آکھیا میں نو مدینے جاؤں. آپ نے فرمایا میں نو مدینے جان دیو.
دسیا گیا بالکل اسی تانوں ہن نہیں ڈک دے لیکن کچھ موقع سانوں بھی دیو بار بار مدینے وال رخ جامی صاحب آکھدے سانوں مل جان یار دیاں گلیاں اساں ساری خدائی کی کرنی سانوں مل جان یار دیاں گلیاں اساں ساری خدائی کی کرنی دن حشر دے ساڈی بن جاوے دنیا دی بنائی کی کرنی اے پچھو ابو بکر صدیق نو اے پچھو فاروق اعظم نو اے پچھو عثمان غنی نو اے پچھو حیدر کرار نو اے سارے مکے دے رہن والے ہجرت کر کے مدینہ طیبہ آ گئے مکہ فتح ہو گیا واپس نہ آئے آقا پردہ فرما گئے پکے مدینے ڈیرے لالے واپس نہ آئے میں تخیلات دی دنیا وچ پوچھیا اے میرے نبی دے یارو اے میرے نبی دے وفادارو واپس کیوں نہیں آئے جواب آیا جس دن دیاں اکھیاں لا بیٹھے اکھیاں دا چین گواہ بیٹھے دلدار دے در تے آ بیٹھے اساں اور کمائی کی کرنی جامی صاحب اسی تانوں روک دے نہیں ہن بھی تسی مکے چ بیٹھے ہو ایتھے مکے وچ بیت اللہ زمزم حجر اسود مقام ابراہیم صفا مروہ آپ نے فرمایا ادے وچ شک نہیں اے بڑی بابرکت تھائیں لیکن میں رج رج کے طواف کر لے رج رج کے حجر اسود چم لیا رج رج کے زمزم پی لیا صفا مروہ دی صحیح کر لی ہن مہربانی کرو کیونکہ میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور دنیا مدینے میں ہے مکہ میں عمرہ کرنا تھا سو کر لیا جس کا در اس کا بھرنا تھا دم بھر لیا اب مدینے سے دوری گوارا نہیں عاشقوں کا تو کعبہ مدینے میں ہے ہر علاقے دی کوئی نہ کوئی پہچان ہوندی سائیوال دی کی پہچان کوئی خاص شاید تو دی مشہور ہے جی میں سرگو دے دکنو مشہور ہے ملتان دا سون حلوہ مشہور ہے بھیرے دی رانگلی میدی مشہور ہے گوندلان دے گلاب جامن مشہور ہے اچھا سائیوال دی آدن کلفی مشہور ہے ماشاءاللہ میں چاند آز کدی سائیوال دی سبحان اللہ مشہور ہو جاوے آنا بھئی جی میں سبحان اللہ دینے کوئی بھی نہیں آنا ہر علاقے دی کوئی نہ کوئی پہچان ہے ذرا مدینے دی پہچان سنو پھر تقریر میں چھڑن لگا گھنٹہ پورا ہو گیا مدینے دی پہچان عرش اعظم سے جس کی بڑی شان ہے روضہ مصطفیٰ جس کی پہچان ہے جس کا ہم پلہ کوئی محلہ نہیں ایک ایسا محلہ
مدینے میں ہے۔ کیا بات، کیا بات، میرے نبی دا روزہ مدینہ شریف ہے جدے شہر دی مٹی بھی شفا، اور آقا فرمایا جڑا میرے مدینے دی مٹی تو نفرت کرے گا منافق ہوئے گا، مومن نہیں ہو سکتا۔ قدمہ نال لگن والی مٹی نال نفرت کرن والا مومن نہیں، تے نبی نال ہر وقت جڑن والے یاراں نال نفرت کرن والا مومن کدوں ہو سکدا ہے؟ سانو حضور نبی کریم علیہ السلام نال نسبت رکھن والی ہر شے پیاری، جدا تعلق سرکار نال او شہر دی مٹی ہے ساڈی اکھاں دا سرما۔ اقبال نے آکھا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش و فرنگ، سرما ہے میری آنکھ کا خاک مدینہ و نجف۔ اکھاں وچ حیا برقرار رہیا، اقبال آکھیا یورپ دیاں ننگیاں فضاواں وچ رہ کے کیویں رہیا؟ آکھے میری اکھاں وچ مدینے دی بھی خاک ہے تے مولا علی دے شہر نجف دی بھی خاک۔ اللہ پاک تانوں سلامت با کرامت رکھے۔ خوبصورت محفل دے نکات ایک پری پھر بلکہ گھنٹے تو اتے تقریر ہو گئی، ایک گھنٹہ تے تقریباً کوئی 8-9 منٹ انجی ہے نا، تو گل گھنٹے دی سی لیکن تواڈی محبت تواڈی عقیدت نو پیش نظر رکھ کے گفتگو لمبی ہو گئی۔ میں دعا کردا اللہ پاک تواڈا ذوق جذبہ سلامت رکھے، با کرامت رکھے۔ حضرت قبلہ مولانا محمد رمضان قمر سیالوی صاحب نو اللہ شفا کاملہ عاجلہ عطا فرمائے۔ جامی صاحب مدینے پہنچے نا، گل اے نہ ہے ادھوری نہ رہ جائے، مدینے پہنچے نا تے دوروں ویکھیا درو دیوار نظر آئے، مدینہ نبی کا قریب آ گیا ہے، بلندی پہ اپنا نصیب آ گیا ہے، نہ گھبرا مریض محبت کے نزدیک کوئے طبیب آ گیا۔ مدینے پہنچے لے بھئی سرکار دے روزے تے اگے ویکھیا تے دیواراں تے اشعار لکھے، جڑی نعت حضور نو سنانی سو پہلے لکھی پائی، ویکھ کے ٹھڈا سا بھریا، آکھن لگے ہیں یہ تے کوئی بڑا عاشق سی جڑا پہلے لکھا گیا۔ عشق ٹھڈا ہویا نا، اسی ٹھڈے عشق نال روزہ رسول پہ کیا دینا السلام علیکہ یا رسول اللہ، بس سلام کیتا تے اندروں آواز آئی وعلیکم السلام جامی سلامت روی و بازاو، ایس جامی تیرے تے بھی سلام ہوئے تے بار بار میرے روزے تے آندا رہے۔ سرکار سلام دا جواب بھی دیتا تے حضور نے دعاواں نال بھی نوازے۔ تے نبی پاک نال عشق ہوئے تے آقا کریم علیہ السلام نو اس عشق دی کیفیت دی بھی خبر۔ اللہ کریم کہ عشق سلامت رکھے اور جامی دے عشق دا ایک قطرہ رب تعالیٰ سانوی نصیب فرمائے۔ ایک باری میں دعا کر دینا پھر اس تو بعد سلام پڑھ کے پھر حضور کوئی دعا فرما دیں گے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد مبارک وسلم۔ میرے مولا آج دی یہ بابرکت محفل اپنی بارگاہ قبول فرما، جتنے احباب ادھے وچ حاضر ہوئے سب نو قدم قدم تے برکتاں عطا فرما۔ میرے مولا کوئی کسی پریشانی مبتلا ہے ذکر مصطفیٰ دا صدقہ کل دی پریشانیاں دور فرما۔ میرے مولا کوئی بے اولاد ہے نیک صالح اولاد عطا فرما، بے یادیں نو اپنی یاد عطا فرما، بے رزق حلال نو رزق حلال عطا فرما۔ میرے مولا جڑے اپنی بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان ہیں، خاتون جنت سلام اللہ علیہ دے صدقے انہاں بیٹیاں واسطے نیک اسباب پیدا فرما۔ پاک پروردگار عالم حضرت مولانا محمد رمضان سیالوی صاحب نو شفا کاملہ عاجلہ نافع عطا فرما۔ میرے مولا جتنے علماء سادات تشریف لے آئیں انہاں دے علم و عمل مقام و مرتبے برکتاں عطا فرما۔ پاک پروردگار عالم ساڈے ملک نو ہر قسم دے خطرات تو محفوظ فرما، اسلام دا بول بالا فرما۔ میرے مولا مسلمانوں نے ایک جھنڈے تلے جمع ہونے دی توفیق عطا فرما۔ جویں سعودیہ پاکستان دا معاہدہ ہویا میرے مولا اس طرح دے معاہدے تمام امت مسلمہ دے تمام ممالک نو آپس وچ کرن دی توفیق عطا فرما۔ پاک پروردگار عالم اسرائیل نو عبرت دا نشان بنا تے ادھے پسے پردہ حمایتیاں نو بے پردہ کر کے میرے مولا انہاں نو نیست و نابود فرما۔ لی خمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما وسیدہ وصلی اللہ تعالی علی حبیبی خیر۔ جزاک اللہ ماشاءاللہ حضرات برائے مہربانی اس